ٹیم اپنا منڈی بہاؤالدین دی ٹیم دے حصے، رضوان امیر گوندل دی ٹیم دے حصے۔ مہربانی، شکریہ جی۔ کبڈی پائے گا فیر رضی گوندل۔ چل بئی سوہنیا، ہلکا سریر گوندل حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ راجے کھیلے گبھرو نروئی ہڈی دا، کم ایہہ گراؤنڈاں چ الگ کری جاندا اے، کم ایہہ گراؤنڈاں چ الگ کری جاندا اے۔ ساڈے ایہہ آ گیا اے، آ گیا، لے گیا پوائنٹ جی۔ گوندل ادھر آ بھائی، رضی گوندل، گوندل آ بھائی جی۔ او شہزادیا، لو جی، کبڈی پائے گا فیر بلال محسن ڈھلوں۔ اسیں کدی نئیں کسے توں کھمب کھاندے، بڑے چج نیں سانوں پہلوانیاں دے۔ اسیں پڑ وچ اتردے گج نے آں، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے۔ میاں جاوید صاحب ساڈے انٹرنیشنل جج نیزہ بازی۔ کبڈی پا رہیا جی بلال محسن ڈھلوں، مولوی ریاست گوندل۔ اوئے ہوئے۔ جی بھائی۔ ہاں جی، لو جی، اگلی کبڈی فیر شاہرام ساجد پٹو۔ رضی گوندل آیا جی، گوندل سٹیج لا رہیا اے۔ ہر بندے دے اگے ریکویسٹ اے کہ اس بچے نال پیار کرنا، تہاڈا اپنا پتر اے۔ کبڈی پائے گا فیر جی۔ زندہ باد جناب چوہدری ذوالفقار صاحب اور اوہناں دے نال ساڈے سارے دوستاں دا شکریہ، مہربانی۔ ادھر آ بھائی۔ بھائی رضوان، اس سائیڈ تے وی آؤ جی، اپنا انعام وصول کرو جی، اس سائیڈ تے وی آؤ جی۔ چوہدری مظہر اقبال گوندل، ہال آف اٹلی، رئیس آباد، ضلع منڈی بہاؤالدین، کیا بات ہے جی۔ سٹیج تے موجود چوہدری شاہد گوندل صاحب، نواب آباد شاہپور، کیا بات ہے جی، مشکور ممنون۔ چوہدری سرفراز چھموہاݨہ صاحب، آفیسر پنجاب پولیس، چوہدری سرفراز احمد جنجوعہ صاحب دی آمد، ماشاءاللہ جی، مائع نون سر دی نذر 1000 دا انعام۔ شکر گزار جی، حوصلہ افزائی دے بے حد جی، شانی بٹ۔ ہائے، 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 ہائے۔ چوہدری ذوالفقار وڑائچ صاحب، ویکھنا پینا اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات اے۔ چوہدری جاوید اقبال وڑائچ صاحب، توجہ جی۔ ایہہ تہاڈا جپھا پسندیدہ جے، ایہہ جے۔ او جی، او پتر تاڑی مارو یار، ایدوں اگے کوڈی کیہڑی اے فیر؟ او میں منڈی آلیو صدقے جاواں، جے پھالیاں تے منڈی دی وی کوڈی ہوندی رہی اے، انج ای تسیں پیار کیتا اے۔ جاپھی ادھر آ بھائی، ادھر آ پتر، او صدقے جائیے اوئے۔ او تیرا تے وجود ای اے وے، سکس پیک نظر آ رہے نیں۔ کبڈی پائے گا فیصل بٹو۔ آؤ وے۔ او جی بھائی، بٹ لگا ای۔ لے بھئی بٹا، چل بھائی پتر، توں وی مانی سندھو دا بڑا پیارا شاگرد ایں، لیکن فیصل بٹو نے رلن نئیں دتا۔ چوہدری شبیر گجر صاحب زندہ باد۔ کبڈی پائے گا فیر نوجوان اگلے وارے تے بلال محسن ڈھلوں۔ ہاں جی، لو جی، کبڈی پا رہیا ادھرلے پاسے ریڈر بلال محسن ڈھلوں۔ جی مہربانی جناب چیئرمین چوہدری محمد اقبال صاحب، اوہناں دے ولوں 1000 روپیہ میں انصر دی حوصلہ افزائی۔ ادھر فیر جپھا بھائی، اجے دسدا نئیں کی ہویا اے۔ بھائی بابا ریاست، اوئے ہوئے ہوئے، تاڑی مارو یار، تاڑی مار دیو۔ او میں صدقے جاواں، او تیرے صدقے، اے وے گوندل۔ آئے او ریاست گوندل۔ چوہدری شبیر گجر صاحب جناب نوں پچھے یاد فرما رہے جی۔ اے وے۔ ہائے او گوندل، ہائے، کیا بات ہے جی۔ ادھر آؤ جی۔ گوندل صاحب سٹیج والی سائیڈ تے انعام وصول کرنا جی، ریاست علی گوندل، کیا بات ہے جی۔ جی چوہدری شبیر احمد گجر صاحب مہربانی، جناب خرم شیخ صاحب جناب نوں پچھے یاد فرما رہے ہیں جی۔ چوہدری شبیر احمد گجر صاحب پچھے آؤ جی۔ بھائی جان آؤ جی، کیا بات ہے جناب چوہدری خالد پرویز گوندل صاحب دی طرفوں جی 500 دا انعام۔ آؤ جی ریاست علی گوندل صاحب ادھر وی آؤ جی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، سوہنا کھلاڑی ریاست علی گوندل۔ دوسری سائیڈ تے آپاں دیکھدے ہاں جی، ہولے ہولے قدماں دے نال رضوان امیر گوندل دی پائی ہوئی ریڈ۔ لوکی ویکھن کھڑ کھڑ کے، لوکی ویکھن چڑھ چڑھ کے۔ لو علی وڑائچ جناب دے سامنے، خالد پرویز گوندل صاحب دی طرفوں جی، ریاست علی گوندل آؤ جی۔ رضی گوندل ادھر آ بھائی۔ جی، چوہدری خالد پرویز گوندل اللہ یار کا جی۔ لے بھئی 1 منٹ، ایہہ اعلان سننا ذرا، 1 منٹ غور نال اعلان سننا ذرا، دھیان نال اعلان سننا جی۔ لو جی، تہاڈے سارے دوستاں واسطے خصوصی اعلان ہے کہ ایہناں دو دیہاڑیاں چ کوئی وی بندہ اگر جناح سٹی چوں پلاٹ خریدے 5 مرلے یا 10 مرلے، اوہنوں موٹر سائیکل انعام دتا جائے گا۔ تے جیہڑا کوئی جی 1 کنال دا پلاٹ خریدے، اوہنوں جناح سٹی انتظامیہ شبیر احمد گجر اپنی جیب توں عمرہ کروان گے۔ تے دوجے اعلان وی سن لو، اج راتی تے کل تہاڈے واسطے ہور کافی سارے پروگرام نیں۔ اج راتی میجک شو ہووے دا، نال لڈی ڈانس ہووے دا ٹھیک 7 وجے۔ میجک شو خاص طور تے اسی اپنی ماواں بھیناں واسطے ارینج کیتا وے۔ جتھے بڑے انتہائی پرسکون اور باپردہ ماحول چ میجک شو دی آئٹماں وہائیاں جان گیاں۔ تے کل انشاءاللہ راتی 7 وجے شاندار آتش بازی ہووے دی اور اوہدے نال میوزیکل نائٹ ہووے دی۔ تہانوں سارے دوستاں نوں کل دے پروگراماں دی دعوت عام ہے۔ سانوں امید ہے کہ تسی آ کے ساڈا مان تے ودھاؤ گے۔ تے اج ہی خرید لو جنھے جنھے پلاٹ خریدنے نیں۔ جیہڑا کنال دا پلاٹ لوے، سدھا مکے مدینے جاوے۔ جی لو جناب، اودھرلے پاسے کیہدا پوائنٹ ہے جی؟ وٹو دا۔ وٹو آؤ جی، آ جا وی وٹو، آ جا، زندہ باد جی۔ لو جی، اگلے وارے تے فیر نوجوان شانی بٹ کوشش کرے گا ایہناں چار جاپھیاں دے نال چمٹن دی۔ کلاسیکل جاپھی نیں اگے سامنے، عتیق پاوے نے بڑے اچھے کلاسیکل جپھے کیتے نیں، لیکن آخری جپھا جیہڑا ریاست گوندل نے کیتا، اوہ وی ٹھنڈ ہی پاتی ہے چیئرمین صاحب۔ لو اودھرلے پاسے شانی بٹ، آ بھائی سامنے آ۔ او ڈھول والیو، کی بن گیا جے، کیہڑا شریکا وڈھ لیا جے؟ آؤ ویکھ بھائی، شانی بٹ ایدھر آ، شانی بیٹا ایدھر آ جا۔ لو جی، کبڈی پائے گا فیر تہاڈا پتر تے تہاڈے علاقے دا فخر کامی جٹ۔ سیدا صاحب توجہ کرنی ہے، ریڈر دا ناں رضی گوندل۔ آ بھائی سوہنیا، بگا پنڈ نوجوان دا پنڈ ہے، اور کہندے اپنا استاد مٹھے شاہ اوہناں دا پیارا شاگرد ہے۔ مٹھے شاہ صاحب زندہ باد جی۔ ایہو جیہے لوک مان کردے نیں۔ ایدھر بھائی رضی، ایدھر آ۔ ویکھ رہے ہاں، کوڈی کھیڈ ہے اوہناں تے جتیاں لا کے۔ محسن ڈھلوں۔ چل بھائی نوجوانا، 5 مرلے دے پلاٹ تے اک موٹر سائیکل تے 1 کنال دے پلاٹ تے، آئے ہائے، عمرے دی سعادت۔ ایہہ جے گل۔ چوہدری شبیر گجر صاحب زندہ باد جی۔ لو جی، کبڈی پائے گا فیر نوجوان۔ او آیا بھائی عرفان باگا اپنے علاقے دے۔ بے حد مشکور ممنون چوہدری محمد اکرم گوندل صاحب، فخر شماری، کیا بات ہے جی، صدر کسان بورڈ منڈی بہاؤالدین۔ چوہدری محمد اکرم گوندل صاحب، کیا بات ہے جی، شکر گزار۔ بے حد مشکور ممنون سٹیج تے موجود چوہدری سرفراز چیمہ ہوناں صاحب، آفیسر پنجاب پولیس چوہدری شاہد گوندل صاحب، رئیس آباد شاہپور جناب چوہدری سکندر کھرل صاحب، سی آئی اے سٹاف منڈی بہاؤالدین چوہدری عدنان ظفر چیمہ ہوناں صاحب جی۔ اپنا ایدھر آؤ جی عرفان جی۔ کھلاڑی صاحبان آؤ جی، اپنا انعام وصول کردے جاؤ جی۔ باگا جی آؤ۔ آئے ہائے، آؤ احسان سندھو گیا اے بھائی، احسان سندھو۔ او جی۔ شہزادہ پلیئر جی، ساڈے علاقے دا فخر۔ کبڈی پائے گا فیر نوجوان۔ آ بھائی کبڈر وی کوئی جاؤ، نہیں تے مینوں آؤنا پینا ہے۔ ریڈر دا ناں ہے ایس ویلے، کہندے کبڈی جا رہیا فیصل وٹو، افضال طاہر دھوتڑ، ساڈا ویر پنجاب دے جج نیزہ بازی۔ کبڈی پا رہیا اودھرلے پاسے نوجوان فیصل۔ ایہہ وے پٹ پھڑن دی کوشش کیتی ارباز نے، لیکن آؤ لے گیا جی۔ زندہ باد جی۔ چل بھائی سوہنیا، پا کبڈی۔ ریڈر اگلے وارے تے شارام ساجد بھٹو۔ استاد ارشد صاحب بیسٹ کرنے نیں اوتھے۔ ٹھیک ہے، دو، بس ٹھیک۔ جی، کبڈر دا ناں جناب فیر ایس ویلے حاجی ناصر بودھ۔ جی، بے حد مشکور ممنون چوہدری محمد اکرم گوندل صاحب، رئیس صاحب شماری، کیا بات ہے جی۔ باہمراہ عزت مآب جناب صوفی ریاض بڑائی صاحب، صدر شمالی پنجاب۔ ڈھیر ساری حوصلہ افزائی جناب صدر شمالی پنجاب جناب صوفی محمد ریاض بڑائی صاحب جناب دی حوصلہ افزائی دے شکر گزار جی۔ ریاست گوندل، ایدھر آ بھائی۔ اوئے ہوئے، اینڈ تے جا کے کہندے دوسرے ہاف the خطرناک جاپھی۔ ایدھر آؤ جی ریاست بھائی، ایدھر آؤ۔ ریاست گوندل، کھالے نہراں وگدے رہن، ربا میلے لگدے رہن۔ عرفان باگا اگلے وارے تے جی، شکریہ ادا کرنے جناب ساڈے ویر کامی جٹ جی اور سہیل انور گوندل اور اوہناں دے نال ساڈے جنے وی سجن بیلی آئے ہوئے سجناں بیلیاں دا شکریہ۔ عرفان باگا، ایدھرلے پاسے جناب ریاست گوندل، شکریہ جی۔ ایہہ آؤ باگا لے گیا، آؤ لے گیا۔ آ بھائی عرفان بھائی، ایدھر آؤ۔ احسان سندھو اگلے وارے تے فیر نوجوان۔ ویکھاں گے کہ وانگ طوفاناں چڑھیا جاندا، ریڈر نہیں اج پھڑیا جاندا، ریڈر نہیں اج پھڑیا جاندا۔ احسان سندھو، لے گیا پوائنٹ کہ رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ جی، بے حد مشکور ممنون سومی جٹ صاحب، رئیس صاحب واسو جناب چوہدری احسان اللہ سپرا صاحب دا اچھا پروگرام، چوہدری سیف اللہ سپرا صاحب، چوہدری اظہر اقبال گوندل ایڈووکیٹ صاحب، چوہدری امان اللہ سعید کلسانہ گوندل صاحب جی۔ جی، شکر گزار بانیٔ میلہ چوہدری شبیر احمد گجر صاحب، چوہدری منور حسین بگا گوندل صاحب، چوہدری ذوالفقار احمد گوندل الوانہ صاحب جی، خان شاہد خان صاحب، کیا بات ہے جی۔ بے حد مشکور ممنون چوہدری محمد اکرم گوندل فخر شماری جی، صوفی محمد ریاض وڑائچ صاحب جی، صدر شمالی پنجاب۔ اج دا کبڈی میلہ اپنے اختتام تے جی۔ اج دا کبڈی میلہ اللہ دے حکم نال مک گیا جی۔ جی، تنویر احمد گجر صاحب، بے حد مشکور ممنون۔ کیا بات ہے جی، جشن بہاراں کسان میلہ 2019 دا اختتام ہویا جی۔ جناب دے سامنے تقریب دے معزز مہمان چوہدری ماشاءاللہ جی عادل امتیاز گجر صاحب، لالا رفاقت صاحب، کیا حال ہے بھائی؟